سیدنا صدیق اکبر نے جڑے ویلے اڈی رکھی ہے صف بول کے آخر صدیق اڈی چک لے صدیق اڈی چک میں بھی یار ویکھنا ہے اج تسی تے میں ویکھے آئے اسی کسے دے نال محبت کریے دل کردے اے کسے ہور دے نال محبت نہ کرے اینو میں ویکھاں اے مینوں ویکھے میں اینو ویکھاں گا عشق وچ شریک پسند نہیں کیتا جاندا اللہ نے بھی فرمایا ہے میں سارے گناہ معاف کر دیواں گا اپنا شرک معاف نہیں کراں گا اپنا شریک نو معافی نہیں دواں گا ادھر سب کہندا ہے صدیق اڈی چک لے میں دشمن کوئی نہیں میں یار ویکھنے آیا ابو بکر کہندے نے نانا اج میں یار واسے آیا اور صدیق نو بول کے آخدا ہے صدیق یار مینوں بھی ویکھن دے مینوں بھی ویکھن دے مینوں بھی ویکھن دے صدیق کہندے نے نانا اج مینوں ہی ویکھن دے درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شفیع رود جزا تاجدار بتخاب باعث تخلیق کائنات بزم صدر کائنات مصدر کائنات وجہ کائنات تاجدار بتخاب باعث تخلیق کائنات بزم صدر کائنات مصدر کائنات جانی کائنات نبی کرم شفیع معظم احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نذات پاک تو بعد عزیز القدر وسامین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گرامی قدر حضرات پچھلے دو جمعۃ المبارک تو آپ تمام باب ذکر سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سماعت کر دیا رہی ہو اور پچھلے جمعۃ المبارک دے اندر اساں ہجرت مدینہ و کردار صدیق اکبر دا آغاز کیتا آج انشاءاللہ العزیز میں کوشش کروں گا کہ بس مختصر کر کے میں ہجرت مدینہ نو اپنے الفاظاں دے اندر اختتام و لے جاواں کیونکہ یہ بڑا طویل موضوع بڑا طویل واقعہ یہ اندر بڑے بے شمار احمد نکات لیکن میں وقت نو بچاندے ہویا بس مختصر دے نکات انشاءاللہ آپ دے سامنے رکھاں گے تاکہ اس جمعۃ المبارک نو ہجرت دا واقعہ مکمل ہو جاوے گرامی قدر حضرات کل انشاءاللہ العزیز 22 جمادی الثانی اور 22 جمادی الثانی او دن نے کہ اس دن خلیفۃ الامیر المؤمنین خلیفۃ المسلمین امام العاشقین حضرت سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا یوم وصال ہے اور اسی اس مہینہ دی نسبت نال پچھو اتنا طویل موضوع لے کے آئے ہیں اور انہاں دی نسبت نال اسی ذکر خیر دا انتخاب کیتا گرامی قدر حضرات انج سمجھ لو کہ آج دا جمعۃ المبارک حضرت ابو بکر صدیق دا ذکر بھی ہو اور آپ دا عرس دا دن بھی ہو اسی آپ دا یوم آپ دا عرس منامن واسطے ذکر واسطے تسی اور میں تمامی باپ حاضر ہوں گرامی قدر حضرات بس مختصر جے وقت دے اندر میں گلنا زیادہ کرنے گا نہیں کوشش یہی میں ذکر کر رہے ہوں ہجرت دا آغاز ہو گیا سرکار اپنے گھر دے وچوں تشریف لے کے جدو روانہ ہون لگے حضرت ابو بکر صدیق دے نال ملاقات آپ نو نال لگات جدو ٹرن لگے نال تقریر شروع ہو گئی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹے عبداللہ بن ابی بکر ایدی اور آپ دا ایک غلام سے جدا ناسی عامر بن فہیرہ
انہاں دونوں دی ڈیوٹی لگا دی تھی کہ تساں انج کرنا ہے کہ جدو اساں غار دے اندر قیام کرنا ہے تساں انج کرنا ہے کہ بکریاں چراون واسطے غار دے قریب آنا ہے. جدو غار دے قریب آ کے بکریاں چراؤ گے تو بکریاں چرا کے شام دا ویلا ہوئے گا یا کوئی نہ ویکھدا ہوئے گا تو سانو بکریاں دا دودھ پلا کے چلے جایا گیا. عبداللہ بن ابی بکر اور عامر بن فہیرہ ان دونوں دی یہ ڈیوٹی لگ گئی اور نالی اپنی بیٹی اسماء بنت ابی بکر ان دی بھی ڈیوٹی یہ لگ گئی کہ تساں کھانا لے کے ساڑھے تک پہنچانا ہے. اپنی اولاد دی یہ ڈیوٹی لگا دیتی غلامہ نو ایک کیا دیتا کہ تساں سانو مکہ دے حالات بھی آ کے دسنے ہیں سانو حالاتاں تو باخبر رکھنا ہے تاکہ سانو خبر مل سکے پتہ چل سکے کہ مکہ دے اندر کی حالات نے اور اساں کیڑی حکمت عملی نہ چلنا ہے. لو جی میں انہاں ڈیوٹیاں لگائیاں اسی طرح انج ہی ہویا سرکار روانہ ہو گئے. حضرت ابو بکر صدیق بھی نار روانہ سرکار بھی جا رہے دو میں جا رہی آ رہے. سیدنا صدیق اکبر کے جدو غار دے قریب گئے نا تو غار دی اونچائی چڑھنی ہے تے ہاتھ بن کے عرض کی تھی کملی والے آ عرب دے آ کی تھے نکیلے پتھر اتنی اونچائی والی غار سونیاں تسی اس غار تے چڑھو گے تے کملی والے آ پتھر سخت نے تو آڑے قدم بڑے نازک نے. ماہیہ انج کرو نا میرے کندھاڑیاں تے آ جاؤ میرے کندھیاں تے آ جاؤ میں صدیق تانوں اٹھا لینا. گرامی قدر حضرات پنجابی زبان سے بولو کہ آکھا تے ابو بکر صدیق نے سرکار نو کندھیاں تے چک لیا کندھاڑے بٹھا لیا. سرکار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کندھاڑے لگ گئے. جنہاں نے غار سور دا منظر ویکھے انہوں نے پوچھو اللہ کرے تو آڑے ساڑھے سارے نصیبہ دے اندر ہوئے. اور مکہ دے اندر مکہ تو تقریباً 3 میل دور دا فاصلہ ہے ہون تے میں جا کے ویکھ کے آیا او تے مکہ دے اندر ہی آ گئی. لیکن گرامی قدر حضرات و غار سور جڑی مکہ دے اندر آ گئی ہے آج لوگ اتھے پانیاں دیاں بوتلاں نال لے کے جاندے نے. آج راستہ بن گیا سیڑھیاں بن گئی نے بڑا آسان راستہ بن گیا ہے. لیکن او لوگ آج اس غار سور دے اندر چڑھ دے نے تے انہوں دے پتے پانی ہو جاندے نے او تھک جاندے نے. میں نے یاد ہے کہ غار سور تے اس تو بھی زیادہ اونچی ہے غار حرا اس تو نیوی ہے. میں اپنے سائنہ دے نال جدو پہلی دفعہ غار حرا دے اندر چڑھنا لگا تھا سانو لگ پتا گیا سی گا کی میں چڑھیا جاندہ ہے. اس ویلے پھر سانو یاد آیا تھے آج بھی میں اوہی جملہ کہنا چاہ رہی ہوں آج ساڑھے کلو ساریاں سہولتاں ہون دے باوجود بھی اس غار تے نہیں چڑھیا جاندہ. واہ صدیق تیری عظمت و صدقہ جامت نبوت دا بود چوک کے انج دوڑ دا جا رہے ہیں جی میں تیرے وزن ہے ہی کوئی نہیں تیرے اتے وزن ہے ہی کوئی نہیں. انج صدیق اکبر جا رہے کیونکہ چلوان والا جو ماہی پچھے بیٹھا ہے او ماہی جو ناد نے. گرامی قدر حضرات ابو بکر صدیق جا رہے تھوڑا جنانا میں عشق دا رنگ پیش کرنا چاہنا او تھوڑا جنا منظر ذہن دے اندر لکے آؤ. تساں تے میں ویکھیا اسی کسے نو کنداڑے دے اتے چکی ہے نا تو جنہوں چکیا ہوندہ ہے او کندیاں تے ہوندہ ہے او دیاں لتاں ساڑھے پیڑ دے نال او دا جس جڑے ہاتھ ہوندے نے او سانو زور کے پکڑ کے سینے دے نال او دے ہاتھ لگ دے نے. او منظر ذہن دے اندر لکھیا جو دو صدیق اکبر نبی کریم نو چکیا ہوئے گا تو انج بولو کہ آکھاں سینہ ابو بکر دا ہوئے گا تے ہاتھ محمد لگے ہونگے. سینہ ابو بکر صدیق دا تے نال ہاتھ سرکار دے لگے. تے اس تو بھی اگلا منظر ویکھو کانڈ صدیق اکبر دیئے تے سینہ نال محمد لگیا ہویا نال سینہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے سرکار دا لگیا ہویا. نبی کریم دا سینہ نال لگیا منو حدیث پاک یاد آگئی سرکار نے فرمایا اللہ رب العزت نے جو میرے سینے دے اندر رکھیا سی او سارا میں صدیق دے سینے دے بچے تک چھڑے آئے کیونکہ سینہ صدیق اکبر دا سرکار دا سینہ صدیق اکبر دی اس کمر دے نال لگے آ. گرامی قدر حضرات سجدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے چوک کے جا رہے بڑے سونے انداز دے نال جا رہے. صدیق اکبر بھی جا رہے تھے سرکار بھی نال جا رہے. ان غار دے قریب آگئے نا عاشق اپنے یار نو لے کے جا رہے ہیں. اج منظر ہوئے صدیق ہے تے ایک سچائی ہے ایک یار ہے ایک رسول ہے
دونوں صدیق تے نبی کٹھے جا رہے گرامی قدر حضرات میرا دل کرتا ہے میں کسے شہر دے کو لو نقشہ پیش کروا کے دیواں سبحان اللہ بولے آجے میں تقریر دا آغاز کر دیواں اسے بات سے شاعر بول کے آخدہ تو بلا کی جانے عشق دے اسرار نو تو بلا کی جانے یارا عشق دے اسرار نو تو بلا کی جان یارا عشق دے اسرار نو پوچھ پتا کچھ حضور دا پوچھ پتا کچھ عشق دا صدیق تو یا غار تو بلا کی جان یارا عشق دے اسرار نو تو بلا کی جان عشق دے اسرار نو پوچھ پتا صدیق کو لو یا غار دے کو لو پوچھ اس یار دے اس اسرار دے عشق دے کی راز ہوندے نے بد توجہ رکھے آجے صدیق اکبر جڑے ویلے کملی والے آقا نو لے کے گئے نا تے سیدنا صدیق اکبر نے عرض کی تھی سونیا اپنا سار مبارک میرے کندھے تے رکھے آجے توجہ رکھے آجے سار مبارک میرا کندھے تے رکھے آجے نبی کریم نے اپنا سار مبارک حضرت ابوبکر صدیق دے کندھے تے رکھے آ توجہ رکھے آجے ہونو منظر دین دے اندر ویکھو اے کندھے تے رکھ کے نہ سرکار بول کے آخر نے ابوبکر ہن او منظر ویکھو کانا صدیق دینے تا لب محمد نال لگے ہوئے نے کانا صدیق دے تا لب محمد بالکل قریب نال لگے ہوئے وہ کہیں دا منظر ہوئے گا جدو کانا نال لگے نا تو میرے آقا نے فرمایا صدیق جی آقا میرے آقا نے فرمایا صدیق اے میرا چہرہ مبارک اپنی کندے تے کیوں رکھوا رہے عرض کی تھی ماغیا جدو تسی اپنا سار مبارک میرے کندے تے رکھو گے نا تے توڑے چہرے دے چانن دے نال منو راستہ نظر آوے گا تے میں ٹردہ جاؤں گا توڑے چہرے دے چانن نہ میرا دل کر دے اس چانن جڑا چانن بن کے آیا دو جگ واسے او دے اتے رب دا قرآن پڑھا اللہ نے بھی انو سراج آکھے آئے چانن آکھے آئے پڑھا قرآن جو سبحان اللہ فرماؤ تے انج نہیں بھی اچھا بولو سبحان اللہ اللہ کریم نے رشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے رشاد فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا نے فرمایا کملی والے آئیں اسی تینو چمکن تے چمکان والا سورج بنا کے بھیجے آئیں تینو سراج منیر بنا کے بھیجے آئیں پتہ چلیا تیرے میرے نبی چمک دے سورج بن کے آئے نہیں رومی کشمیر میاں محمد بخش نے بیکھے آئیں قلم اٹھائی تے آپ لکھ دے نہیں سورج وانگ سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے اللہ فرمایا سونیا سی تنو چمکن دے چمکان والا سورج بنا کے بھیجے آئے سراج منیر بنا کے بھیجے آئے کملی والے آقا نے ٹھوڑی رکھی تھا سیدنا صدیق اکبر ٹوڑ دے جا رہے ان گرامی قدر حضرات توجہ رکھو جلدی نال مگن اگے بڑھاواں
سیدنا صدیق اکبر تے سرکار ٹورے ٹورے غار دے باہر آگے نا سیدنا صدیق اکبر نو سرکار نکندیا تو اتاریا تے عرض کی ماہیا تسی ایتھے رکو تو میں غار صاف کر کے آیا انہوں بول دے جاؤ سبحان اللہ سونیا ایتھے رکو تو میں غار صاف کر کے آیا ابو بکر صدیق جان لگے میرے آقا نے فرمایا صدیق پہلے تساں جانا ہے جی سونیا پہلے میں جانا ہے ان ایتھے ایک منو عشق دا جملہ کہہ لینا دیو آج ہجرت دے بیچ سیدنا صدیق اکبر تے سرکار دونوں اکلے نے تے سرکار نو عرض کیتی ماغیا غار وچ پہلے میں جانا ہے تے سرکار نے فرمایا ہوئے گا صدیق آج غار وچ پہلے تو چل رہا ہے تیری غرض اے وے کہ اتھو جا کے کیڑے مکوڑیاں کو تو مینوں بچاویں کل میں غار وچ پہلے میں جاواں گا تے بعد تو آویں گا پھر تینوں میں دنیا دے کالے ناگاں کولوں میں محمد بچا لواں گا کل میں محمد نے پھر بچا لواں گا سیدنا صدیق اکبر اندر گئے جا کے ساری صفائی کی تھی کیونکہ میرے ماہی نے جو اندر آنا ماہی نے اندر آنا ساری صفائی کی تھی اور جڑیاں نکرہ نے کپڑا پھاڑے گا نکرہ نے بند کر دے رہے سوراخ بند کر دے رہے صفائی کی تھی نا تو ایک بڑا سوراخ رہ گیا تو کپڑا بھی ختم ہو گیا تو اتنا کپڑا نہیں کہ انہوں نے ڈاپیاں جاوے تو اوتھے پیر دی اڈی رکھی تھی اڈی رکھ کے عرض کی تھی کملی والے یا صفائی ہو گئی اندر آجو سرکار اندر آجو سرکار اندر تشریف لکھے آئے ان توجہ رکھے آجے تیرے میرے کملی والے آقا جدو اندر آگے صدیق بیٹھے ہوئے آپ نے اپنا قدم مبارک اس غار دے سوراخ دے اندر رکھے عرض کی تھی ماغیا لمبا سفر کر کے آئے تھک گئے ہو گئے ہو صدیق دی گودی وچ رام کر لو قربہ جوار تو جانے والے ہو منو سچی دو سو چکیا صدیق نے کندے آتے ہوئے آئے تو صدیق بھی نہ لڑے چاہی دا تے ایسی صدیق بھی رام کر دے لیکن پتہ سی ہو آقا نے میں غلام یار دا مزاج بڑا نرم تے بڑا پیارا ہے عرض کی تھی ماغیا آج گار چکل لے آج رج رج کے من بھی خدمتہ کر لین دے ہو اے موقع روز روز نہیں لب دے ابو بکر صدیق آگے سرکار بھی تشریف لکھے آگے گود چے سر رکھے ماغیا آرام کرو سرکار آرام کرن لگے تے سرکار جڑے ویلے لیٹ کے آرام کرے اکھاں بند کی تیانے ابو بکر صدیق یار دا چہرہ ویکھی جا رہے تے ویکھی جا رہے تے ویکھ ویکھ آنکھ دے ہون گے اج رج رج ویکھو اکھیونی اج رج رج ویکھو اکھیونی مڑ آنا جانا قسمت دا چک میم دا پڑدا مکھڑے تو دل دید بنا نا رجدائے کیوں نہ چاہوے تینو ویکھن دا کیوں نہ چاہوے تینو ویکھن دا اے ثواب تا اکبری حج دائے اپنی اکھاں نو بول کے آکھا دینا رج رج کے ماہی ویکھن دا آنا جانا قسمت دائے کیوں نہ چاہو بے تینو ویکھن دا اس ثواب تا اکبری حج دا سلطان باغو نے بول کے آکھیا مرشد دا دیدار کے باغو من لکھ کروڑا حج جاؤ اج تینو ویکھنا ثواب اکبری حج دا میرا دل کردہ تسوی میں نہ رال کے پڑھو میں کلام ہی ہو شروع کرنا جڑا تو ہنو ہی آندہ ہوئے تے کیوں نہ رال کے سارے حضور دی بارگاہ دے اندر او سلام عرض کریے کلام عرض کریے تو اڈا بھی حصہ پہ جائے میرا بھی پہ جائے جے ہاتھ چک سکتے اٹھانے اجازت دوے تو چک لے آجے جے بہتی لگ دی ہوئے تے پھر کوٹ لے آجے تے آواز ضرور بلند کرے آجے تے میں نٹے لا کے کہنا ہے تو یقیناً سب نو آئے گا تو رل کے میرے نال پڑھو دل نبی دے نظارے کو لا رجدائی نہیں دل نبی دے نظارے کو لا
یا اللہ جڑا اچھی آواز نال پڑھے اج رات نو اکھ لگ جے کملی والے آقا دی زیارت نصیب ہو جاوے حضور دا چہرہ ویکھی جاوے تے ویکھے آکھے دل نبی دے نظارے کھولو رجدائی نہیں دل نبی دے نظارے کھولو دل نبی دے نظارے کھولو رجدائی نہیں سونا ایغو جیا جگ وچوں لبدائی نہیں سونا ایغو جیا جگ وچوں سونا ایغو جیا جگ وچوں سارے رل کے پڑھو دل نبی دے دل نبی دے میں تو آڈی آواز سنن واسطے آپ پھر رکھیاں میں منو آواز سناؤ گونج پا کے آکھو پتہ چلے حضور دے عاشق بیٹھے نے درو دیوار نو گواہ بنا کے دل نبی دے دل نبی دے نا یار میرا ذوق نہ خراب کرو تو آٹی مہربانی میں پہلے آکے ہاتھ پاوے نہ چکو آواز ضرور چکو آتے انج کرو ڈنڈی نہ مارو ٹھل لا کے میں نہ رال کے پڑھو انشاءاللہ ضرور آوے گا اب بچہ ہولی روے نا تو ماں سمجھ دی یارے کھیڈن دیا ہلکی ہلکی آواز کڈے تو جدو ماں بیکھ دیا نا بچہ اچھی آواز کڈے پھر ہی دو بھی لاندی ہے پھر ہی انہوں کو جو لب دے تو سویر نبی آواز سچی آواز کرو تو آڈی بھی مور لگ جاوے گی حضور دی بارگاہ سے تو چکنا نہیں ہاتھ چوکے ماحول بناؤ جننے بھی بیٹھے ہو میرے آقا نے فرمایا ایک من ہزار کافر تے پاری ہے تو جتھے انہیں بیٹھے ہون آتے انج کرو اپنا اپنا حصہ پاؤ اپنی اپنی حاضری حضور دی بارگاہ چ لگواؤ تو پتہ نہیں کدے منہ دا نکلیا بول ساڑی ساریاں دی گل بنا دے تو انج کرو چکنا نہیں بڑے سان الفاظ نے دل نبی دے نظارے کھولو رجدہ ہی نہیں ہاتھ بلند کرو تو اچھی آواز نہ ٹل لا کے کم از کم انہا اچھا بولو آواز بار ضرور جانی چاہیے دیئے دنگن والے نو پتہ چلے حضور دے عاشق نے حضور دی زیارت واسطے بیٹھے ہوئے نے ہاتھ بلند کر کے تو اچھی آواز نہ کہنا ہے تو رل کے میرے نال پڑھو دل نبی دے نظارے کھولو دل نبی دے نہیں دل نہیں دل نبی دے نظارے کھولو او دل نبی دے نظارے کھولو رب کعبہ دی قسم دنیا تے لکھاں بھی سونے ہون سونے ویکھ لئیے لیکن آقا نو ویکھ مننا پوے گا دل نبی دے نہیں دل نبی دے کولو راجدائی نہیں سونا اے ہو جایا جگ وچوں لبدائی نہیں سونا اے ہو جایا جگ وچوں میرے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن یسے ہوری دا بیان چنگا لگدا نہیں کسے ہوری دا بیان چنگا ان گل ایتھے رکو ایسے ہی نہ اگلا شیر پڑھنا اگلی گل سنا کے دل نبی دے نظارے کو راجدہ سیدنا صدیق اکبر رج کے حضور دا چہرہ ویکھ رہے تھے ادھروں جڑی او سوراخ دے اتے اڈی رکھی ہے نا اس سوراخ دے وچ تانوں پتہ سب بیٹھا سی او سب پتہ کدوں دا بیٹھا ہے حضرت عیسیٰ علیہ السلام دے زمانے دا عیسیٰ علیہ السلام نے بول کے آکھا یاتی من بعد اسمہ احمد میں تو انہوں خوشخبری دے رہے ہیں میرے بعد جڑا نبی آئے گا او دا نام احمد ہوئے گا ساپ نے عرض کی تھی مالکہ انی زندگی دے دے تیرا یار تے ویکھ لوں او ساپ اللہ دے کلم کے فرمایا انہوں پتہ چلے گارے سور دے اندر آکے ڈیرے لگائے تیار دیاں اڈیکاں دے اندر ہے کملی والے دیاں اڈیکاں دے بچے آکے گار دے اندر بہ گیا حضور دیاں رحمت تک دائے او بڑی دیر دا بیٹھا مفسرین نے لکھیا تقریباً 550 سال ہو گئے نموگار دے اندر حضور دیاں رحمت تک دیاں تے روز ہی کوئی عرض کردہ ہوئے گا کملی والے آ جاؤ
تھوڑیاں راواں پیا تک نہ سنیا آ جاؤ بڑا انتظار کیتا ہے تے بول کے کہندا ہے گا کر دیں انتظار بڑی دیر ہو گئی ذوق نہ ذوق لاؤ تے بولو سبحان اللہ میں پہلے آکھیں میں تھوڑے وقت چوکھیاں گلہ سنا گلہ سمیٹنی ہے سبحان اللہ بولتے جاؤ جلدی جلدی مکے دیاں وادیاں تو باراستہ ہو کے مدینہ طیبہ جانا ہے بول کے کہندہ ہے گا کر دیں انتظار بڑی دیر ہو گئی آوی جہاں تیار بڑی دیر ہو گئی آشین شاہ تیریاں راواں جہاں کھڑے آشین شاہ تیریاں راواں جہاں کھڑے کے ہار بڑی دیر ہو گئی کر دیں انتظار بڑی دیر ہو گئی گرامی قدر حضرات اوڈیکاں ویا کر رہے تھے ابو بکر صدیق نے اڈی رکھی ابو بکر صدیق نے اتھے اڈی رکھی لو جی توجہ رکھے آجے ہوں بالکل توجہ رکھے آجے عشق دی وادی جے ایک سفر کروان لگا عاشق دو میں عاشقان دا ہن مقابلہ وہ بھی سرکار واسطے آیا تھے اے سرکار دے نال آیا ہے دو میں عاشق کٹھے ہو گئے سیدنا صدیق اکبر نے جڑے بلے اڈی رکھی ہے صف بول کے آخدہ صدیق اڈی چک لے صدیق اڈی چک میں بھی یار وکھنا ہے اج تسی تے میں وکھے آئے اسی کسے دے نال محبت کریے دل کردہ ایک کسے ہور دے نال محبت نہ کرے اینو میں وکھا اے مینو وکھے اے مینو وکھے میں اینو وکھاں گا عشق وچ شریک پسند نہیں کیتا جاندہ اللہ نے بھی فرمایا ہے میں سارے گناہ معاف کر دے مانگا اپنا شرک معاف نہیں کرانگا اپنا شریک نو معافی نہیں دوانگا ادھر سب کہندہ ہے صدیق اڈی چک لیں میں دشمن کوئی نہیں میں یار وکھنے آیا ابو بکر کہندے نے نانا اج میں یار واسے آیا اور صدیق نو بول کے آخدہ ہے صدیق یار مینو بھی ویکھن دے مینو بھی ویکھن دے مینو بھی ویکھن دے صدیق کہندے نے نانا اج مینو ہی ویکھن دے وہ کہندہ مینو بھی ویکھن دے ایک کہندے نے مینو ہی ویکھن دے اج یار مینو ہی ویکھن دے مینو ہی ویکھن دے سپ بول کے آخدہ صدیق میں ڈنگ مار دے وانگا ابو بکر صدیق آخدہ نے اج کھج بھی ہو جائے گا ویکھی جائے گی اج میں یار نو رج رج کے ویکھنا ہے ساپنے اڈی دے ڈنگ مارے آئے اڈی نہیں چکی اتھے ہی رہے نہیں اکھاں دے بچو ہنجو نکلے آئے نہیں میرے آقا دیاں اکھاں کھول گئیاں نہیں فرمایا صدیق کی ہویا ہے تھوڑے پیٹ سب دے ڈنگ مارے آئے کملی والے آئیں میرے آقا نے اسے ویلے اپنا لعاب نکال گئی صدیق دی اڈی دل آیا ہے اڈی انج دی ٹھیک ہوگی جی میں کدے خراب ہوئی کوئی اللہ
بولو سبحان اللہ۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی پیر دی اڈی تے ساپ نے ڈنگ مارے ہونا۔ میرے آقا نے فرمایا صدیق کی ہویا ہے؟ سونے اب ویکھو نہ پیر تے پتہ نہیں کڑی چیز لڑ گئی۔ میرے آقا نے ویکھیا تے اپنا لواب لگایا۔ صدیق میں کتاب دے اندر پڑھیا بول کے آخر دن جدو سرکار دا لواب لگا نا، ادھروں ہاتھ دیے تے نال لواب دونوں کٹھے لگے تے پیر انج ٹھیک ہویا جی میں کدے خراب ہویا ہی کوئی نہیں۔ انج ٹھیک ہوگا جی میں کدے خراب ہویا ہی نہیں۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نال آئے، صدیق سونا یار جیڑا چلے آئے نا، صدیق سونا یار جیڑا چلے آئے نا، ڈنگ مارے کالا ناگ اڈی چوک دائی نہیں، ڈنگ مارے کالا ناگ اڈی چوک دائی نہیں۔ گرامی قدر حضرات توجہ رکھے آجے اور جلدی جلدی نہ کلو بڑھاما۔ سیدنا صدیق اکبر حضور دا چہرے دے زیارت کر ادھروں آ کے خبر ملی ایک مکہ دا تو انہوں پیرا لگواما کہ مکہ والے نے اعلان کیتا ہے جڑا ابو بکر صدیق نو تو سرکار نو ڈھونڈ کے دوے گا انہوں 100 اونٹ انعام دیتا جائے گا۔ گرامی قدر حضرات او جڑا 100 اونٹ دا انعام دے اندر لوگ ڈھونڈ رہے، مکہ دے لوگ بڑے بڑے کھوجی سن، او لبدے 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 اس غار دے باہر آگئے نا، جڑے ویلے غار دے باہر آئے تے آکے آخر دینے کہ ایچھے آئے نے تے لگ دے اس غار دے اندر گئے نے۔ ادھروں اللہ نے حکم دے دیتا، اے مکڑی جی مالکہ جلدی کر غار دے بوہے دے اتے جالا بنا دے، غار دے بوہے دے اتے جالا بنا دے۔ جڑے ویلے مکے دے کافر لبدے لبدے غار دے بوہے دے اگے آگئے، انہاں دا خیال ہے وے سرکار دے ابو بکر صدیق غار دے اندر گئے نہیں۔ اللہ فرمایا نہیں مکڑی جلدی دے نال جالا بنا دے، مکڑی نے جالا بنا دیتا ہے۔ اللہ فرمایا نہیں کبوتری ہے جلدی دے نال تھے گونسلہ بنا کے انڈے دے دے، اس کبوتری نے بھی انڈے دے دیتے نہیں۔ وہ کافر ایک بول کے کہندہ لگ دے اندر گئے نہیں، لگ دے اندر گئے نہیں۔ ادھروں ابو جہل بول کے آخدائے لگ دے تو آڈی مت مر گئی ہے، جے او غار دے اندر گئے ہوندے ایسا کبوتری دے آنڈے بھی پھس جانے سن، جے او غار دے اندر گئے ہوندے اے جڑا مکری دا جالا آئے، اے جالا بھی ایتھے ٹوٹ جانا سی، آنڈے بھی سلامت نے جالا بھی سلامت ہے۔ پتہ چلیا اندر نہیں گئے، اندر دیکھی حالات نہیں، ابو بکر صدیق پریشان نے، ماہیا کی بنے گا، انہ دے پیر نظر آر نہیں، انہ کافرن جے تھلے ہو کے بیخ لیا اسی دے پھڑے جاوانگے۔ میرے آقا نے فرمایا اللہ نے او دا رنگ قرآن جے پیش کی دا، اللہ فرمایا ثانی اسنائنی زومیں فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ اللہ فرمایا ثانی اسنائنی اذ ہما فی الغار، او جڑے دو یار سن نا غار دے اندر، تو یہ جملہ سمجھے نہیں، او جڑے دو سن، او جڑے دو یار سن غار دے اندر، انہاں چو ایک دوجے نے بول کے آخ دے غار دے اندر آگئے ہیں تے کی بنے گا، او بوہے دے باہر کھڑے نے تے ہونے پھڑے جاواں گے۔ میرے آقا نے فرمایا لا تحزن ان اللہ معنا، صدیق گھبرانا ساڑے نال اللہ ہے، ساڑے نال اللہ ہے۔ اللہ نے پھر انج دی انہوں نے بات ماری اتھوں مڑ کے واپس چلے گئے، ایچھے نہیں آئے، ایچھے نہیں آئے۔ ادھروں او کافر چلے گئے، 3 دن تے 3 راتاں دا قیام ہے۔ ابو بکر صدیق نے ہن پیاس لگ گئی، ماہیا پانی نہیں ہے۔ میرے کملی والے آقا نے فرمایا صدیق غار دی نکر بچ چلا جا،
تینوں اتھوں پانی مل جائے گا کملی والے غار وچ تے کچھ نہیں پانی کتھوں آئے گا صدیق اکبر نے جو سرکار دا حکم سنیا ٹورے ٹورے نکر وا لگے غار دی تہ وچ گئے نہیں فرماتے نے میں پانی ویکھیا ہے دودھ نالو زیادہ سفید شہد نالو مٹھا ہے میں آخر کی ماغیا ایتھے تے کوئی نشان ہی نہیں پانی دا آن دا سوال ہی نہیں پیدا ہوں دا پانی کیویں آ گیا میرے کملی والے آقا نے فرمایا صدیق تو میرا یار ہے تو جدو میں نو عرض کی تھی اللہ نے ویکھیا فرمایا جبریل جلدی کر جنتیاں نہران دا رخ ادھر نو کر دے میرے یار دے صدیق نو پیاس لگی میرے یار دا صدیق نو پیاس لگی ہے اور جنتی نہر دا رخ ادھر کر دے آج تو دنیا دا پانی نہیں پیتا جنتی نہر دا پانی پیتا ہے اور جنتی نہر دا پانی پیتا ہے عرض کیجئے سونیا میری انی شان حدیث پاک دے الفاظ میں پڑھے سرکار نے فرمایا تیری اس تو بھی اگلی شان ہے اور جڑا تیرے نال بغض رکھے گا جنت اچھ نہیں جا سکے گا جڑا تیرے نال پیار کرے گا صدیق اوہی جنت اندر جائے گا اوہی جنت اندر جائے گا گرامی قدر حضرات ہن جلدی جلدی نال میں گل ہو رگے بڑھاواں پھر کی ہویا 3 دن تے 3 راتاں دا قیام کیتا اس تو بعد جو سرکار تے ابوبکر صدیق باہر آئے نا اگے سفر کرن لگے اور ستو اور جوڑ دیاں روٹیاں او گوشت سارا کچھ ختم ہو گیا تے پیاس لگ گئی تے بھوک لگ گئی تے ٹورے اگے گئے تے نہ تے اگے خیمہ ہے ایک مکان ہے ایک کچی کلی ہے میرے آقا نے فرمایا صدیق اے تو پتہ کر کے آ کچھ کھامن مل جائے گا تو جی ہن توجہ رکھے آجے بالکل توجہ رکھے آجے ابو بکر صدیق تے سرکار جا رہے سرکار تھوڑا پیچھے ہو کے کھڑے ابو بکر صدیق اگے جا کے وڈیری جی بھائی باہر نکلی ابو بکر صدیق بولو کیا کہتے ہیں اماں جی اسی مسافران تے کھامن کچھ چاہیے تے کچھ ہے تے دے دیو پینو ہے تے دے دیو اماں نے ایک باری ابو بکر صدیق تے سرکار نے ویکھا تے ایک باری آسمان والا ویکھا تے ویکھیا آکھدی کی سے جے سانو غریب نہ بناوندا ایڈے سونے پرونے کیویں مغلوب ہے تو خالی موڑ دیندی کی سے جے سانو غریب نہ بناوندا سانو بھی امیریاں دیندا اسی ایڈے سونے پرونے کیویں خالی بھیج دے بھائی بول کے آکھدی جو کچھ ہوندا تو ضرور دیندی لیکن کی کرا کھامن بھی کچھ نہیں تے پیون بھی کچھ نہیں ابو بکر صدیق نو آکے دسیا نا مائی نے حج دروازہ کھولے یا سرکار کرو آکے عرض کی تھی ماغیا وہ مائی کہہ رہی کچھ نہیں ہے میرے آقا نے انج کر کے ویکھیا تے او جڑا دروازے دا سوراخ ہے نا تے مائی دے نال جڑی جگہ اوتھوں پیچھے ویکھیا ایک بکری سکی جی بیٹھی ہوئی ہے میرے آقا نے بکری نظر آئی ابو بکر صدیق نے میرے آقا نے فرمایا مائی نو جا کے آکھ اماں سانو اجازت دے اسی بکری دا دو چو لینے ہیں ابو بکر آئے نا تے آخ دینے اے سرکار نے فرمایا ہے کہ تسی اجازت دو نا او جڑی بکری ہے نا او جڑی بیٹھی ہے نکر چ او سانو اجازت دو اسی دو چو لینے ہیں تے مائی بول کے آخ دیئے اے انہیں جو گئی ہوں دی تے میرا خامر جڑا بکریاں چراون گیا انہاں دے نال ریوڑ چ بکریاں دے نال چارہ نہ کھانا جان دی تے انہیں جو گئی نہیں کہ اٹھ کے کھلو سکے تے دو کچھوں دے گی ابو بکر صدیق جدو اتنی گل مائی دے سنی نا سرکار نے فرمایا صدیق پچھے ہو میں آگے ہونا میرے آقا آگے ہوئے تے بول کے آقا نے اماں جی اجازت دینا تو آڈا کام ہے تو چونا ساڑا کام ہے اماں اجازت دینا کتاب دے اندر سمائی دا نام لکھا ہے معبد معبد دے کول میرے آقا نے فرمایا تھے اماں نے بول کے آخر دینے اجازت دو اماں بول کے آخر دیئے میں آنکھیں بھی ہے نہیں دو دین دی چولو جے چوئی جان دی جاتے چولو جے چوئی جان دی جاتے میرے آقا نے فرمایا اماں جی انہوں پچھے ہو جاؤ میرے کملی والے آقا نے انچ کر کے بکری والے اشارہ کیتا تسی سارے پنڈا دے وکھے ہے کہ بکری نے جدو بول لیا نا جدو بکری بول دیا نا تے بکری بول کے آخر دیئے میں میرے کملی والے آقا نے ہن بکری والے اشارہ کیتا توجہ رکھیا جو نقشہ ذہن دے اندر لکے آؤ میرے کملی والے آقا نے بکری والے اشارہ کیتا اے دریا جا بکری آخری ہے کملی والے میں سونے میں میرے آقا نے فرمایا ہاں تو کہندی ہے سونے میں
میرے آقا نے تیسری واری فرمایا ہاں تیرے نال مخاطب آئی تے رو کے آخری سونے آئی کتھے تو کتھے میں کملی والے جدو دودھ دین دی رہی آئی او تو سارے پوچھ دے رہے نہیں آج وڈیری ہو گیا کمزور ہو گیا پوچھ دائی کوئی نہیں کتھے تو کتھے میں سونے تو ارشاندہ پر ہونا آئی تے بکری رو کے پیرے باہو دی بولی جے کندی ہوئے گی میں کو جی اے میرا دل پر سونا تے میں کیوں میں سنوں اے ویڑے میرے اے وردانا ہی پئی لکھ وسیلے نہ میں سونی تے نا گن پلے تے میں کی میں یار منا نا میں سونی تے نا گن پلے تے میں کی میں سنوں یہ فکر ہمیشہ ریسی باہو کتے روندی نہ مر جاؤں میں کو جی میرا دل پر سونا تے میں کیویں سنوں باواں ویڑے میرے بڑھدا نہ ہی پئی لکھ بسیلے پاواں نہ میں سونی تے نہ گن پلے تے میں کیویں یار مناواں ایو فکر ہمیشہ راسی باہو کی تے روندی نہ مر جاواں بکری بول کے آخری کملی والے میں میرے آقا نے فرمایا ہاں تو حضور قریب آئے نا جب بکری دے آکے کمر تے ہاتھ لایا تو بکری پہ جان آگئی اور بکری نے جدو سانس لیا تو سرکار دا ہاتھ لگا اسے جان آوے کیوں اور بکری نے سانس لیا سانس تے ہوا گئی ہوا وچ نبوت دی خوشبو گئی نا تو بکری نے اکھاں کھول لئیں گرامی قدر حضرات بس مختصر کر رہے ہیں بکری دے تھڑا میرا سرکار دا ہاتھ لگا نا میں کتاب سے پڑھے اور جڑے سنگڑے سننا انہیں بچے دودھ پا رہا ہے میرے آقا نے فرمایا ابو بکر مائی نو کہیں اندروں برتن لے کے آئے تے مائی نالے ٹڑ دے جاوے تے نالے مڑو مڑ آکھے میں آکھے ابھی دودھ نہیں دن دی پھر اندر نے برتن لے کے آ مائی گئی نا تے چھوٹا جنا برتن لے کے آئی میرے آقا نے برتن بھریا تے چویا تے بکری تے دودھ دے نالو برتن پر گیا فرمایا صدیق نو کہا ہور وڈا لے کے آئے اب مائی گئی وہ پھر گئی تھوڑا ہور بڑا لے کے میرے آقا نے دودھ چویا وہ بھی بھر گیا برتن میرے آقا نے فرمایا ماں جی وڈا برتن لے کے آیا جی کملی والے آقا نے فرمایا ماں جی وڈا برتن لے کے آیا جی ابو بکر صدیق نے نایا کھیا مائی بڑا برتن لے کے آئی وہ بھی پر گیا آئی ایک ایک کر کے برتن لے کے آیا گئی ان مائی جوں اندر گئی باہر آندی کوئی نہیں ابو بکر صدیق آوازاں دے رہے ماں جی جلدی نہ برتن لے کے آیا گئی مائی باہر کوئی نہیں آ رہی ابو بکر صدیق نے بلایا تھے مائی آئی تھے آخیا ماں دی لے آؤ برتن کتھے وے کہندی ہے کملی والے میرے کار دے برتن مک گئے دودھ نہیں پیا مکھ رہا میرے کار دے سارے برتن ہی مک گئے نا دودھ نہیں پیا مکھ رہا اور پھر بکری نے اوتھے نہیں دودھ دیتا پھر بکری نے تقریباً حضرت عمر فاروق دے زمانے تک بکری پر انہیں دودھ دین دی رہی ان کے ہاتھ محمد لگ گئے سرکار تو چلے نا
خود بھی دو تناول فرمایا ابو بکر صدیق نے بھی تے مائی نے بھی دیتا تے مائی دے گھر وچ تحفے واسطے چھڑ گئے تے چلنا تے مائی دا خامد ابو ماں بتایا تے آ کے آخدا جے گھر وچ بڑا چانن نظر آ رہا ہے اج خیر ہے دودھ کتھوں آیا خیر ہے مائی بول کے آخ دیا جو آیا سی بول کے آخ دینے کی نام دا مائی نو ہن سرکار دا نام پوچھنا یاد ہی نسی رہا تے مائی نے اپنے کو نہیں سرکار دا نام رکھ چھڑا تے بول کے رکھ دے جے ساڑھے وڑے مبارک آیا سے اج ساڑھے وڑے مبارک آیا سے او دا شوہر بول کے آخ دا ہے کنی دا سی دس ہن میرا دل کر دا ادھر میں ترجمہ حضرت غلام رسول عالم پوری دے کلو کروا کے دیواں مائی میرے آقا دا حسن کی میں بیان کر رہی ہے مائی میرے آقا دا حسن بیان کر رہی حضرت غلام رسول عالم پوری بول کے آخ دینے مائی کہندی ہوئے گی او دے دند موتیاں دیاں لڑیاں او دے دند موتیاں دیاں لڑیاں او دے راواں وچ ہوراں رین کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمیں دیداری دلانو انج کٹے جیویں کٹاری جگر دل بندے مائی آمینہ دا بابل ہے او پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گرانہ حسین حسن دا لجپال نانا زلیخا اسنو جے ویخ لیندی کدے نہ پچھے یوسف شامی دے پیندی سیدھوں ننگی ہویوندی وچ مدینے جتھے وسدے میرے عربی نگینے مدینے شہر دے وچ رہن والا خدا دے عرش تے جا بین والا مائی بول کے آخر دی او دے برگا کوئی ہوئے تا دسیں جدا ہے گرامی قدر حضرات واقعہ بڑا طویل ہے بس اس وقت نو اتھو روکو سرکار آگے گئے نا روز اڈیکاں کر کے جاندے روز اڈیکاں کر دے اج ویکھیا کوئی دو راہی پہ آ رہے نے گرامی قدر حضرات جڑے ویلے کملی والے آنکھاں دے ابو بکر صدیق دو میں آ رہے مدینہ دے اندر رولا پہ گیا لگتا سرکار آگے نہیں مدینہ والے سارے آگئی جڑے بلے سرکار دے ابو بکر صدیق قریب آئے مدینہ والے نے سرکار نو ویکھیا ہی کوئی نہیں ویکھیا دعا دی رفتار ایک جیسی ہے دفتار ایک جیسی ہے لباس ایک جیسا ہے کردار ایک جیسا ہے گفتار ایک جیسی ہے پتہ نہ چلے صدیق کیڑے نے سرکار کیڑے نہیں کوئی ابو بکر صدیق دے ہاتھ چمرے آئے کوئی سرکار دے قدم چمرے آئے ابو بکر صدیق نو سمجھے آگئی انہوں نے پتہ نہیں چل رہا سرکار کیڑے نہیں اپنا رومال اتار گئی سرکار دے سایہ کر دیتا آئے تے بول گیا خدن دنیا والے ہوئی پولے کھے بچ نہ رہ جائے آجے آ نبی آ غلام
وکھری گل یار نے کول رکھ رکھ کے رنگ اپنا ہی چڑھا دیتا اور وکھری گل کہ یار نے کول رکھ رکھ رنگ اپنا ہی چڑھا دیتا سرکار تشریف لے کے آگئے نا وہ چھوٹیاں چھوٹیاں بچیاں وہ سرکار دے استقبال چ پڑھیاں تالا البدر والے اور اگے گئے نا بیکھیا صحابی کہنے نا میں بیکھیا وہ جڑیاں بغیر شادی شدہ عورتاں نے وہ بھی چھتاں دے چڑھ گئی اج مدینہ دے اندر منظری کو جورے نعرے لگ رہے فجاء رسول اللہ سرکار آگے دے سرکار آگے نہیں بنی نے جار دیاں عورتاں تے لڑکیاں اکٹھیاں ہو کے کول آ گئیاں میرے سرکار ہوتے کھڑے ہو گئے انہاں دف پکڑی تے پڑھنا شروع کر چھڑیا تے او جڑے شیر پڑھے او دا ترجمہ تے مفہوم ہے بندا ہے اج بنی نجار اپنے مقدمہ تے ناز کرے بنی نجار دے ہمسائے سرکار بن گئے اج سرکار انہاں دے ہمسائے بن گئے جے میرے کملی والے آقا اوتھے ٹھہر گئے بس آخری گل سمیٹ رہے ہیں گرامی قدر حضرات میرے کملی والے آقا آگے آ رہے ہن ہر پاسے چراغے ہر پاسے رونقاں خوشیاں آج سرکار آگے سارے دنیا والے خوشیاں منا رہے ہیں لیکن پتہ ہے آج سرکار نے کسے والے قیام کرنا ہے آج کسے والے ٹھہرنا ہے تیرے میرے کملی والے آقا اونٹنی دے سوار نہیں کوئی کہندہ سونے ساڑے والے آ جائیں کوئی کہندہ ساڑے والے آ جائیں کوئی اونٹنی دی مہار پکڑ رہے آئیں فرمایا اے دی مہار چھوڑ دے آئیں میری اونٹنی نو پتہ میں کیدہ مہمان بننا آئیں کوئی اپنے والے بلا رہے آئیں کوئی اپنے والے بلا رہے آئیں ادھر او خالد بن زید نامی جنو جنیا ابو ایوب انصاری کہنی آئیں سواری ٹوری ٹوری ابو ایوب دے بوغے دے آنکھیں بہ گئی ابو ایوب دے بوغے دے بہ گئی ابو ایوب انصاری آنکھ دے نہیں دنیا والے ہو بے کھوئی میں بڑے مقدرہ والا ہوں آج عرشان دا پرونا میرا پرونا بنے عرشان دا پرونا میرا پرونا بنے سرکار آگے چاہ چڑھ گئے ابو ایوب انصاری او ماڑے تے رو رو کے آنکھ دنے آ گیا سونا کمالی تے جم مار کے نازہ والے کھڑے ویخ دے رہ گئے ماڑے آندہ پرونا اے نادہ نبی اے سادہ نبی کوٹھیاں تے چڑھے ویخ